السلام علیکم سونے سجنو، میں وستی خورد بنی دے علاقے دے وچ موجود ہاں، اور اس تو پہلے بھی دکھا جائے اے اماں میں کوئی کہے کہ تو جل، میں اپنے گھر والی جہت تک کھینچ لا، جب گئی تھا وہ گھر دے آثار نظر نہیں آتے۔ تے اماں جی، اساں میں تھوڑے دکھ برابر دا شریک ہاں، میں بھی تھوڑا پتر ہے، میں صرف تھوڑے دکھ محسوس کیتے، میں ہی اتھا آیا اور میں کہتا کہ دنیا کو دکھا لا، مصیبت میلے بھتریجا ہوی، میں کو میری ایک دھی ہے، پوتر میرا کائیں میں کو نہیں مریں دی، ایمان جلنے کا شان ہے، ہائے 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 ہائے، بھتریجے دا دکان ہے، سودے سی الٹ لا تے ہیں، او گل گئے دکان ڈھے، ہائے کشے نہیں بچی اماں، کشے نہیں بچی، اللہ تو وساوے، میں دعا کرنا اماں، دعا کرنا اللہ تو وساوے، اے تہاڈے تے قیامت آئی ہے، قیامت کہ بھی دیکھ تیرا کوٹھا جو اوندا نشان ہی کوئی نہیں، نشان ہی کوئی نہیں، تو دسیندی کھنے کہ بھی میرا ایتھا ہی کوٹھا ہا، ای جہاد نے سارے کو پتے، اے ساڈے وسن والے کول ہو دین، اللہ کچھ نہیں رہ گیا ایتھا، چاوی پیارے سجنوں اور پیارے حکمرانوں اور پیارے مخیر حضراتو، کیا خبر ایڈی تباہی تھی، اے قیامت خیز مناظر نہیں تھا، کہ ایتھا کہیں دی کشے بچی کو نہیں، نشان ہی نہیں بچے گھر رہندے، اے اماں میں کو گھن کے آئیے، یہ اماں ہے کہ میرا بچڑا میرا پتر، میں اتھے بچی تو کہیں دی کشے کو نہیں نا، پوری ملیا میٹ سفر ہستی تو ہر شے مٹ گئی، لیکن میں کو ایک ایسی، میں اپنے کوٹھے والی جاہ تے جل کرنے تن گال مہاڑ کرن دیاں، اور میں اپنی ماں دا آکھن منیے میں، میں اپنی اماں دے اتھا قدمے چ آیا کھڑا، اور اے اماں دی ارداس اے تہاڈے تک وی پہنچاندا کھڑا، اور اے صرف اماں دا اے کوٹھا نہیں ڈھائے گیا، اے پوری وستی تباہ و برباد تھی گئی ہے، وستی کھڑدا کائی نہ سی، وستی کھڑدا، اے بنی دا علاقہ ہے، اور ایک پاسو اورن ٹرین بن دے، میٹرو بن دے پین، روڈاں بن دے پین، شہریں کو فنڈ مل دے پین، اے اماں ارداس کھڑی کرن دی ہے، اے مسیحا دی منتظر ہے، اے کتنے تک اے کیمپیں دے وچ گزرے سن، اماں تے کوئی کیمپ ہی ملے بھتریجے کو ملے، تے کو کیوں نہیں ملیا، میں کو کائیں نہیں ملیا، میرے لالا، اچھا تے کو کوئی خوراک ملیا ماں، ہاں خوراک نہیں دے پر دین دے، اچھا میری ماں انشاءاللہ تیرا گھر بھی بنسی، میری امڑی آمین، اے تیرا کوٹھا بھی بنسی، میں افسریں کولو ویسا، افسریں کولو میں سان، میری میں تیری مہربانی، اللہ تواڈی خیرات منظور کرے تھی، اللہ تے کو راجہ منجو دے سی، میری غریب ماں بس دعا کرے سا، تو بس میں اے محبت جڑے نا سی پھردا وی، میں اے اوکھے سفرن دے وچ آیا، ہاں با اوکھے سفرن ہاں ماں، اوکھے سفرن دے وچ آیا، موٹر سائیکل تے آیا، تو دس تواڈے ای علاقے دے وچ کوئی انسان آ سکدے جڑے حالات تھے کھڑدے، کوئی نہیں، لیکن اماں بس اے تواڈی محبت، اپنے دھرتی دی محبت سا کوئی تھا گھن آئیے، اور ایتھا آئے ہیں، اے تیری جڑی گال ہے، تو کیا کوئی پیغام دیون چاہندی ہے سرکار کو، جنے کو ووٹ دیندے رہندے ہو، کیا کھن چاہندی ہے، ایتھا تواڈی جو سوچ تھئی لاتی ہے، کشن نہیں بچا، کیا کھن چاہندی ہے، اساں تو ونن دے کے ڈونی سے، اے آواز تواڈی ویسی ہے، اماں اے تیری گال ویسی، تو دسا آکھو نے کو، ہاں او میں تیرے نال الویسا، تو انہاں نال، میں انہاں نال الویسا، تو اماں میرے نال الوا، ہاں تو میرے کو، تو ایویں میں بے وا گڈڑیاں جیری پرسن میرا کوٹھا گل گئے یار، شے میری گل گئی، میری کشے نہیں، انہیں سارے کو کشے بے والے کو پتے، میں بے وا گڈڑیاں، اماں اللہ تو بساوے، میں دعا کو رہی، اللہ تو بساوے میری ماں، انشاءاللہ تعالی العظیم، اللہ کرے خیر،
تے انشاءاللہ اما تیرا گھر بھی بن سی آمین تے بلا تو وسیں بھی سی میری ماں آمین انشاءاللہ ہر مسلم ہاں اما انشاءاللہ اللہ دے حکم دے نال اللہ خیر کرے ٹھیک ہے میری ماں سلامت رہو ماں سجنو اللہ تو سلامت رکھے بس آمین دعا کی وہ لوگ ہیں جڑے لوگ اجڑ گئے یہ ایسے اجڑے کہ بس خدا اجڑے وسا دے وے دعا کیتی کرو یارو تے ایتھے میں شاکر صاحب دا کلام بھی پڑھی ونجا فکر دا سے جو بھردا ہے سچے نے شام تھی ویندی فکر دا سے جو بھردا ہے سچے نے شام تھی ویندی خیالیں وچ سکون اج کل بولے نے شام تھی ویندی انہاں دے بال ساری رات روندن بخت سمدے نہیں جنہاں دی کہیں دے بالاں کو کھڑنے شام تھی ویندی غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندا ہیں صدا ہنجواں دی تسبیح کو پھرنے شام تھی ویندی میرا مالک رعایت کر نمازاں رات جا کر دے جو روٹی شام دی پوری کرنے شام تھی ویندی میں شاکر بخ دا ماریا ہاں مگر حاتم تو گھٹ کہنی قلم خیرات ہے میری چلے نے شام تھی ویندی میں بلا ایک دفعہ حکومت وقت کو گزارش کرے سا بلا ایک دفعہ این جی اوز کو مخجر لوگوں کو سیاست دان کو گزارش کرے سا یہ میں جتھا موجود ہے بجلی دا تارا ہے کھمبے نظر آتے ہیں پنجویں تری پینتری گھر دی وستی ہے جڑی صفائی ہستی تو مٹ گئی ہے اور اما آدھی ہے اتھائی میرا کوٹھا ہا جڑے کوٹھے والے آج اتھا ریت دا ٹبا ہے اتھا نشان بھی کوئی نہیں اتھا کوئی شے کھ نہیں بچا اپنا خیال رکھے سو ان لوگوں کا بھی خیال رکھے سو اما سلامت رہو اما خیر تھی سی میری ماں خیر تھی سی اما خیر تھی سی مجھے نہ تھی وہ خیر تھی سی میری ماں خیر تھی سی آمین خیر تھی سی انشاءاللہ اللہ کو انشاءاللہ سب کا رکھے خیر تھی سی اما خیر تھی سی انہیں لوگوں کا خیال رکھے سو اپنا خیال رکھے سو عارف ملگانی کو دے سو اجازت اللہ سنے دی امان پاکستان زندہ باد بڑی مہربانی توری بڑی امداد بڑی ہائے ہائے ہائے